نال آئے لیکن خالی ول گئے تو بھی ولوائے میرے حسین نے فرمائے کربلا تو بھی ٹھیک ہدیے لیکن میرے کل سن میں کیا ہدا پیاں فرمائے نے اے کربلا او ہور صداگر ہانی جڑے لڑ گئے فرمائے نے اے کربلا دی زمین سن گھن میں کون آیا کھڑا او ہور صداگر ہانی جڑے لڑ گئے میں تاجر ہاں جنت دا اتنا نوری محل تیار کرے ساں ہر رشتے دار دی رت دا دی دہمی دی وقت پیشی کو میں کڑے خدمت دا تیری ریت دویت جنا خون رلائیم وال رنگ دیکھیں قدرت دا اے کربلا اے مولا اے نسبتاں اے محبتاں اے درد و غم دیاں کیفیتاں نبی دے گھرانے دے غلاماں دے بھی ہمیشہ سلامت رکھیں اے میرا مولا یا رب غم حسین میں رونے کے واسطے یا رب غم حسین میں رونے کے واسطے آنکھوں میں آنسوں کا سمندر اتار دے اے اللہ ہاں جو سکے نا غم مکے نا نسبت ٹوٹے نا کربلا بھولے نا حسین دی غلامی دے دامن وچوں ساڈا ہاتھ کھلے نا میری امام نے جڑا جواب دیتے پورے درد دل نال سماعت کرو میری امام نے فرمایا او ہور صداگر ہانی جڑے لڑ گئے او ہور صداگر ہانی جڑے لڑ گئے میں تاجر ہاں جنت دا اتھا نوری محل تیار کرے ساں ہر رشتے دار دی رت دا دی دہمی دی وقت پیشی کو میں کڑے موقع خدمت دا تیری ریت دویت جنا خون رلائیم وال رنگ دیکھیں قدرت دا میرے حسین نے ڈیرہ لایا میری امام علی مقام ڈیرہ لا چھوڑا مسلح وچ گئے اذانہ آمن لگ گیاں نمازاں پڑھی جن لگ گیاں آسمان دے فرشتے بھی ریس کھڑے کریں دینا دینے کاش این زمین دے ونی کے ساکو بھی موقع مل لے ہاں آج این زمین دے مقدر دوتے آسمان بھی ریس پیا کریں دے کہ وہ تیرا مقدر این واسطے میں عرض کیتے کہ میرا حسین آئے حسین اپنا مشن پورا کیتا ہے میں عرض کیتا ہے دین نبی بچاویں شبیر آگیا ہے دین نبی بچاویں باطل نے سوچ کی تھی حق کو مٹامنا ہے باطل نے سوچ کی تھی حق کو مٹامنا ہے زہرا دلال آکھیا زہرا دلال آکھیا حق کو بچامنا ہے زہرا دلال آکھیا حق کو بچامنا ہے اللہ دے نادی سونا اللہ دے نادی سونا توقیر آگیا ہے شبیر کر دین نبی بچاویں شبیر آگیا ہے ذرا سن دے جلو دوجی محرم گزری تریجی گزری چوتھی گزری پنجویں گزری چھویں گزری ابن زیاد بدنہاد لانتی دی طرف ہوں شمر سخت آرڈر گھن کے آئے پانی بند کر دیو پانی پرندے پیویں
چرندے پیویں درندے پیویں لیکن رسول دی آل تک ایک قطرہ پانی دا نہ ونجے کیوں اکے پانی دی پیاس دی وجہ تو تنگ تھی سن اوکھے تھی سن نال چھوٹے بچن خواتین مستورات چلے جاں بلب تھی سن پیاس ستے سی آپے پیت منے سن آپے سر جھکے سن لیکن انہوں کو پتہ کوئی نہ حسین جیڑا رسول اللہ دی زبان اپنے موند وچ پاکے چوس چکا ہوئے وہ کوئی پانی دی ترے کچھ نہیں آدی حوض کوثر دا کنارہ جیڑے حسین دے قدماں دی ٹھوکرتے ہوئے وہ کوئی دنیا دے پانی دی ضرورت نہیں ہوں دی حسین مجبور نہیں تھی من والا حسین تا مخدوم کائنات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری چنانچہ جلے پانی بند ہوئے خیام دی ویچوں العطش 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 دی آواز آمن لگی ہیں ہر پاسوں پیاس پیاس دی شدت تھئیے پیاس دی آواز آمن لگی ہیں میری امام عالی مقام خاص اپنے گھرانے والے کل پوچھے کیا پروگرام کیا پروگرام ہے گھر والے نے جوڑ کے آکھی آقا جی میں تہاری رضا ہے او میں ساری رضا ہے ساری طرفوں کوئی شکایت نہ آسی میری امام علی مقام نے اپنی 6 سال دی پاک دی جناب سیدہ پاک سکینہ کو نال لائے خیمہ پاک دی کچھ چند دی وچ میرا حسین آ کھڑے میرے حسینی میں اپنے قدم دے نال ٹھوکر ماری مٹھا پانی دا چشمہ جاری تھی گیا آب زلال جاری ہو گیا مٹھا تے ٹھٹھا پانی میرے امام حسین نے فرمایا بیٹی سکینہ جی بابا تسییں ابا ترے ہے تسائی فرمائے نے اچھا پانی پینی تو پی معصومہ نے اپنے دوہیں معصوم ہاتھی میں ابے دے حکم تے کٹھے کیتن میں پانی چایا ہے جلے پانی چایا ہے حالے منہ دو نہیں آیا میرے حسین نے فرمائے دی سکینہ دو گالی چوہک چونگن کیا اے پانی پینی یا کیا مد دی نانے محمد یا تو حوض کوثر دا پانی پینی اے پانی پسند ہے یا حوض کوثر دا جام پسند ہے تاریخ گواہ ہے واہ حسین تیرے خون دی تاثیر لجپال تیرے گھر دی تربیت دا سرے 6 سالہ دی معصومائی میں بھریا ہویا پانی دا بک میں زمین تے سٹ گھتا ہے ابے دے دامن نہ لپٹ کے ابے دے دامن کو چم کی حدیع بابا اے تحالے چاندری ہارے تھے اگر ساری زندگی پیاس نبھاونی پوے میں نبھاگ انسان میں ہی پانی دی بجائے نانے رسول دے تو ہو دے کوثر دا جام معصومہ نے پانی چھوڑ دیتا ولا پانی زمین تے سڑ گتے آدھے کی نانا اتالے تھوڑی پیاس ہے اگر ساری زندگی دی پیاس نبھاونی پوے میں نبھا چھوڑے سا گلہ نہ آسی شکوہ نہ آسی میں کو دنیا دی پیاس قبول ہے میں اپنے نانے لجپال محمد دیا تو حوض کوثر دا جام پیسا میری امام نے 6 سالہ معصوم تھی دا متھا چمے سینے دینا اللہ کے چم کے فرمین شاباش میری دھی زہرا دی آل ہو مرد حق بھی میں بڑھ دے اندھے کل بعد میری امام علی مقام نے اپنے 6 مہینے تے کچھ دہاڑیاں دے معصوم بچے کو چاہے سینے دے نال لائے اصغر دے منہ کو چم دن میرے حسین کیونکہ سب تو چھوٹا اصغر ہا میری امام علی مقام سینے دے نال لے دن منہ چم کے اپنی بولی دے اندر جیویں معصوم بچے تو پوچھیں دے جیڑا بولن دے قابلی کوئی نہیں حالے لفظ بھی زبان کو ادا نہیں کر سکتا میرے حسین نے اپنے ہونٹ معصوم دے ہون تے رکھ کے اپنے انداز دے وچ پوچھے اصغر ترے دی کیا کیفیت ہے میری امام نے جلے اپنے انداز وچ پوچھے معصوم نے گویا میں نگاہ کھولیے اپنے ابے دے پاک چہرے تے نگاہ ٹکا کے لفظاں نال نہیں لفظاں نال نہیں کلمات نال نہیں جناب معصوم اصغر نے اپنی نگاہاں دے انداز نال بابے دی بارگاہ دی وچار کی تھی بابا میں کو پانی ہرگز
میں کو پانی ہرگز نہ دے میں کو قسم قرآن مبین ان ظالم کولوں پانی مگنا میں دے گھر دی اے توحید بابا پانی نہ دے میں قرآن مبین دی قسم چاہ کے ہدا انہاں کول پانی مگنا میرے خاندان دی میرے گھر دی توہین امام نے اپنے نگاہاں دے نال فرمایا صغر پانی نہ مل سی کیویں گزرے سو اصغر نے اپنے معصوم نگاہاں دے انداز نال عرض کر چھوڑیے بابا میری رگاں دے وچ وی علی دا خون ہے میں بھی نبی دی اولاد ہاں میں قیامت تک آمن والیاں نسلوں کو پیغام دے بڑھے کہ اللہ دی راہ دے اندر جتنے امتحان آمنے سارے امتحان بھگتا بجائے لیکن اللہ دی رضا تمون مڑا ہے یہ میرے نانے محمد دا فرمان ہے یہ میرے دادے علی دا طریقہ ہے چنانچہ ڈٹھا تاریخ لوکا دن میرا حسین اصغر کو پانی منگن واسطے گھننا آیا لیکن نہ واقف نہ بنو اصل راز اے ہا میری امام علی مقام جلے سارا کنبہ شہید کرا کھڑا توجہ ہے خصوصاً جڑوے حضرت غازی عباس شہید تھے میرے امام علی مقام دون ہاتھ اپنی کمر تے رکھے نے فرمائنے الآنا ان کا سر زہری وقلت ہی لتی فرمائنے ہن میری کمر ترٹ گئی ہے میرے وسائل جڑے ذرائع ہیں دنیا زہری دے مک گئے میری امام علی مقامی میں سجی بھی ڈٹھے کھبی بھی ڈٹھے ہن تنے تنہا میرا حسین تنے تنہا کلا کھڑے حضرت اکبر قاسم عباس اونو محمد حبیب ابن مظاہر سارے مومنین سب غلام چلے گئے شہید تھی گئے ہن تنے تنہا میرا حسین کھڑے تے سامنے دشمن دیا فوجاں ریت دے ذریعہ علی کار ڈس دین میری امام علی مقام نے فرمائے متا کل این حجت پیش کرن کہ ساکو تا حسین سدیئی نا چلو حجت تمام کرن واسطے انہاں دے ایمان کو ہکواری عظما کے میرے حسین کربلا دے ٹبے تے کھڑ کے فرمے حل من ناصری ینصرنا کیا ہے ویلے ہی کوئی آل محمد دی خدمتی چامن والا آل رسول نال وفا کرن والا ہے کوئی جڑا ای ویلے آل محمد دی مدد واسطے حاضر ہوئے اپنی وفا ثابت کرے میری امام علی مقام ایویں سامنے منہ کر کے آواز رہی تھی سامنے تلواراں بلند تھیاں حسین مدد نہیں کر سکتے اساں تے تیرے قتل کرن واسطے ساکو بڑی جلدی میرے حسین سجے منہ کر کے فرمایا حل من ناصری ینصرنا ہے کوئی ایویلے جڑا آل محمد دی خدمت دے وچ آوے نیزے دکھائے گئے کھبے تے میرے حسین نے منہ کیتا ہے ایویں کمانا تے تیر دکھائے گئے میرے حسین نے جلے ترے واری آواز رہتی تریجی واری میرا حسین ساریاں کو آواز دے کے میری امام علی مقام ارادہ پہ ارادہ فرمین میں جہاد دا حق ادا کران کہیں ویلے سادات دے پا خیام آلے پاسوں سیدان دے خیمی آلے پاسوں بانی نکرانی خادمہ ایمیں پردے دی وچوں نکلیے میری امام علی مقام دی طرف بڑے عدب نال آئیے میری امام علی مقام پچھا مڑ کے ڈٹھے فرمائنے ای ویلے کیا ضرورت پہ گئی ہے حضر کی بلا ذرا خیام تک آؤ ایک باری مڑ کے آؤ اون خیمے تک جڑا خیمہ رباب میرے امام علی مقام خیمے تک ہیں جلے میرے حسین خیمہ سیدہ رباب اج قدم رکھے میرا حسین دیکھ کے حیران ہوئے امام علی مقام دی گھر والی امام علی مقام دی پاک زوجہ حضرت رباب ایویں اپنے دامن دے اتے کوئی شاید چاہی کھڑی ہیں ایویں دامن تے کوئی شاید چاہی کھڑی ہیں میرے امام علی مقام قریب ہیں فرمائے رباب اے
رباب این ویلے حسین کو کیا گہا لاکھنی ہے، حسین نال کیا جملہ ادا کرنا ہے، بڑے ادب دنال این آپ دی زوجہ مکرمہ نے عرض کی تھی میرے آقا جنہ دی میں توارے گھر دی وچ بانی بن گئے ہیں ہمیں جے قبیلے دی ہمیں، لیکن آج تک میں کوئی فرمائش نہیں کی تھی، آج تک کوئی مطالبہ نہیں کی تھا، میں فقر کو اپنا تاج سمجھے، میں فاقے کو اپنے واسطے زینت زیور سمجھے، لیکن اے سوال پہ کرے دیا اے کون ہے اندہ امام خیمے دی وچ ہر ماہ سرخرو تھی چکی ہے، ہر ماہ سرخرو ہو چکی ہے، اپنے بچڑے مجاہد بڑھا کے دین رسول تو قربان کر کے ہر ماہ سرخرو ہو چکی ہے، میں انتظار دے وچ ہمیں تمنا دے وچ ہمیں میڈا بھی کوئی بال ایچا ہوئے ہا جڑا میدان اچ ونجے ہا محمد دے دین تے جان قربان کرے ہا، قیامت تیری میں بھی شہیداں دی ماں اٹھی جاؤں۔ میری امام نے فرمایا رباب آکھنا کیا چاہنی، عرض کی تھی آقا جلے تو سٹ پہ تے کھڑ کے آواز رہتی ہے اے میرے 6 مہینیاں دا معصوم اصغر اے ستا پیا جلے تو سن پہلی باری آکے حل مننا سنین سورنا اوہلے سجے پاسے پھرے، جلے تو سن لوچی واری آواز رہتی ہے کھبے پاسے پھرے، جلے تریجی واری آواز رہتی ہے زمین تے آ پائے، اپنے زمین تے آ کے بے تابی دنال گویا اظہار پیا کریں دے بابا میں سمجھ گیا اگر میدان دے اندر تیرے حکم تے لبیک آکھن والا کوئی ہوئے ہا تو تریجی واری آواز نہ دے میں ہا کیا ہویا اگر میں لڑ نہیں سکتا، لیکن علی دا خون تہا حیدر کرار دا پوترا تہا میں حاضر رہا، میں کو گھنجلو میدان دے اندر چلو جتنی دیر تک میں درمیان اچ رہے ویسا میڈا پتن جتنی دیر تک تجا تیران دی ڈھال بنسی او تک زہرا دا بچڑا تا بچ بوچ جلے سین رباب جناب معصوم اصغر کوئی میں پیش کیتا ہے، میرے امام علی مقام نے فرمایا رباب اے چھوٹا بچہ ہے، چھوٹیاں تے جہاد کوئی نہیں، جنگ کوئی نہیں، جناب رباب عرض کریں گے قبلہ جنگ تا کوئی نہیں، لیکن توری آواز تے لبیک آکے میرا پوتر حاضر ہو گئی ہے، لہذا میرا مان رکھ چھوڑو تاکہ قیامت تیری میں بھی آکھ سکا، میں بھی بچڑا شہید کرایا ہا، میں بھی پوتر شہید کرایا ہا۔ میرے امام علی مقام نے جلے بال کو گدہ ہے ایمیں سینے دینا لائے، توجہ فرمے سینے دینا لے لیں تے اممہ نے آخری بوسا جڑا رہتا ہے اتھیں گھنگرالیاں والا دل لٹائی معصوم دے گھنگرالے وال انہ والا نڈو لٹا ڈو زلفان دے پاک ایویں معلوم تھی دہا جی میں پھل دی لڑی ہوئے، ایویں اممہ نے تمو رکھے آخری بوسا دیتا، آخری بوسا ہی دیتا، معصوم کو آخری نصیحت بھی کریں فرمینے اے گل فردوسی چند اممہ بوسا دے کے فرمینے اے گل فردوسی چند اصغر بیگانی دا کرے مادہ نام بلندے نہ آوے حرف ربابو تے کرے ہس کے تیر پسندے بد شامی آنکھیں ای گھر دا معصوم بھی غیرت مندے۔ اللہ تو در سلامت رکھے اندر برکت عطا فرماوے، ہاتھ نہ بدھو میں وال عرض پیا کرے نا اممہ نے بو سے نیچے فرمایا اصغر بچڑا اے گل فردوسی چن اصغر اے صابرہ دا فرزند اے بچڑا کف بیگانی دا کرے مادہ نام بلند نہ آوے حرف ربابو تے کرے ہس کے تیر پسند ود شامی آنکھیں ای
گھر دا معصوم بھی غیرت مند جلے اماں وصیت کی دیئے ایویں معصومہ کھولی ای گھرانے دے معصوم بھی دانا ہونے خیال کیتا کرو اے جملہ کری موچ ودا نہ کیتا کرو جو اصغر دی ندانی ہے ای گھر دے بچے بھی نادان کئی نہیں ہوں دے جیڑے گھر دے اندر نیچ کئی مرتبہ جبریل آن جنہ دا درزی جبریل بن کے جوڑے پچاوے جنہ دے پینگے دی ڈوری ہلاوے جنہ کی تے جنتی جو کھانے گھر کے آوے جنہ دو تے پرنال جبریل چھان کر کھڑے او گھرانے دے بال نادان نہیں ہو سو اماں نے جلے معصوم دے منہ دو حکم کندو تے مورا کے حکم فرمایا معصومی میں اکھو لیے معصوم نے نگاہاں دے اندر اپنی کیفیت عرض کی تھی اے اماں میں تیر تے نیزے چھلنا سکدا میں تیر تے نیزے جانا سکدا میری جرت تے ہمت کو داد دے سن کل ہاشم چھوڑ مزار اماں تیری وصیت میں سن گتی ہے ہن میں معصوم دا جوابی سن میں تیر تے نیزے جانا سکدا تے نہ چل سکدا تلوارا میری جرت تے ہمت کو داد دے سن کل ہاشم چھوڑ مزار بھامیں قد تو وقت کے تیر آسی میں جھلڑ کی تے تیارا جدہ تیر لگے گل اصغر تے چا بخشیں بدری دھارا اماں دیکھیں تا صحیح میں کو میدانی چپنن تھڑے ظالم ظلم کر کے روسن ظالم ظلم کر کے شرمندہ ہو سے انہاں دا ظلم شکست کھاوے سی لیکن اصغر دا حوصلہ شکست نہ کھاسی ان میری امام علی مقام چاہے خیمے تو باہر مبارک قدم رکھے ڈٹھے تا تو چلک دی کھڑی پورے شباب تے ہے سورج نے کرنا کربلا دی ریت دیا سرنیاں کو انگاریاں دے بھی تبدیل کی تھی پہل عاشقان دے سلطان عاشقان دے امام دھپ دی گرمی بھی ڈٹھی معصوم دا معصوم تے نازک بدن بھی ڈٹھا میرے امام نے اپنے امام مبارک دے پلوں دے نال امام دے پلوں دے نالی میں معصوم کو لپیٹے دھپ تو معصوم اصغر دا چہرہ تے بدن بچائیں میں سینے نال لائے میری امام خین میں خیمے تو بہرائیں جلے تید پئیے دشمن دی اشقیاء دی فوج دی حکبہ کو آنکھن لگے حسین جنگ تو تھک پے لڑائی تو تھک پے سلو چاہندے جنگ تو امان چاہندے امان منگن واسطے حسین قرآن چاہیاں دے قرآن وسیلہ کی دیان دے قرآن زامن پیا دے دے جیلے انہاں موزیاں مردوداں آپس دے وچے تبصرہ کیتا ہے زمانے دے امام دی سماعت تک لفظ پہنچ گئے زمانے دے امام جان کیتا ہے فرمائنے ظالمو ڈوٹے تبصرے چھوڑو کوڑیاں گلہ چھوڑو میرا او خاندان نہیں جڑے جان بچاون کیتے قرآن دے اولے کھلنے میں تو ہوں علی دا پوتران جڑے قرآن بچاون کیتے اپنی جان پیش کریں دے ہونے جان بچاون کیتے قرآن دی اوٹ نہیں قرآن اللہ نہیں کھننا اگر تو ساتھوں میں کیا چاہیے نا او سن لاؤ میری امام علی مقام جڑی گل کی تھی جملیاں دی زبان دے وچ عرض کرنا چاہنا میری امام نے فرمایا قرآن نہیں اے میرے پہلو دے اندر دامنج قرآن نہیں لیکن اے شان دے اندر بڑی شاہ میری امام نے فرمایا قرآن نہیں اے میں ناتک قرآن دا آخری کے میں کل رحمت توحید دہاں اے کل رحمت دا ارکے حسنام علی بھامے اصغر کر دے دا غرب کو
شرق تصویر ہے زندہ قدرت دی کئی فرق نصیب فرق یہ قرآن تو نہیں لیکن میں قرآن نارے گا آخری بار کے ذرائی کو دیکھو تس میری امام علی مقام میں والعرض کریں میری امام علی مقام ایمیں دامن ہٹایا ہے پردہ ہٹایا ہے فرمین قرآن نہیں اے میں ناطق قرآن دا آخری ورقے میں گل رحمت توحید دہاں اے گل رحمت دا ارکے حسنام علی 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 تصویر ہے زندہ قدرت دی کچھ فرق نصیب فرق میری مامی میں پلو ہٹا نفسیات دا تقاضا ہا میری مام دے میں پلو ہٹاون ہا تے جیندی جیندی نظر پوندی گئی ہے نا معصوم دے ہوتے ایک باری انہاں دا اندروں ضمیر انہاں کو جھوڑن لگ گئے میری امامی واسطے دکھا دیتا ہے تاکہ قیامت تک ہکتا اے پتہ چل ونجے یزید یا یزید دے ایجنٹ ہی نہ آکھن کیوں شودی فوج کو تا پتہ ہی کوئی نہ جو گھر معصوم بالی ہیں ورنہ پانی کچھ نہ کچھ تا دے من حاجا میرے حسین نے اصغر کو دکھا کے قیامت تک یزیدیت دے منہ تے تھپڑ مار دیتا ہے تاکہ پتہ چل ونجے کہ انہاں دے علمی چھئی بھی این گھر دے ویچ اے جھے معصومی ہیں اور میاں میری امام علی مقام نے عشق دا ثبوت دے کے فرمایا ہے کہ عاشقاں دا دستور ہے ہوندے کہ جڑے ویلے محبوب کشے منگے میری امام نے دست چھوڑے کہ عشق دا دستوری میں ہے عشق دا قانونی میں ہے کہ جڑے ویلے محبوب کشے منگے تول عاشق پیچھے گھر بچا کے کشے نہیں رکھ دے ہوندے اگر تہارا ایمان مکمل ہوئے کہ تہارا عقیدہ گڈو اکھیاں لا ہوئے اندھے وچ کہیں قسم دا کو کانا پن نہ ہوئے تو میں جملہ پہ خوف تردید آکھ چھوڑے ساں کہ جرا محبوب مگ دینا تو عاشق پچھا گھر بچا کے کیسے نہیں رکھ دے ہوندے حسین 6 مہینیاں دا بال نہیں بچایا تے صدیق اکبر گھر دے وچ سوئی نہیں بچائی ہر شے چاہ کے پیش کر نعرہ تکبیر نعرہ جلے اللہ مگیا صدیق اکبر نے کھاری جو سوئی بھی نہیں بچائی ہر شے پیش کر چھوڑی عرض کی دی سونا گھر دے وچ اللہ تے اللہ دے رسول دا نام بچایا بھئی کشے کوئی نہیں میرے حسین نے فرمایا اے عاشقاں دا طریقہ وطیر ہے میں بھی 6 مہینیاں دا بال بچا کے نہ رکھ دا اے آگئے مولا قبول فرما تاریخ رسین یہ کہ یزید دی فوجی جو گڑبڑ پومن لگ گئی ہے ایک بے کو آکھن لگ گئے یارے بڑی زیادتی ہے اے بڑی زیادتی ہے اے جے معصوم بالا نہ لڑنا اے جے معصوم بالا تے پانی بند کرنا بڑی زیادتی ہے انہاں دی آپس جلے بغاوت شروع تھی ہے ڈٹھے پلید عمر ابن سعد سدس مشہور تیر انداز حرملا کو آکھن لگے آئے حرملا تیرا نشانہ مشہور ہے آج اے جی شست جمع اے جا نشانہ جمع اے بال اپنے اپے دی جھولی دی وچی دم تروڑ ونجے تاکہ بحث ختم ہو ونجے فوج دی بغاوت دا خطرہ ٹل ونجے حرملا پلیتری میں گوڑا زمین تے ٹیک اپنے ترکش دی وچوں تیر چایا ہے ایویں تیر چٹ کے مرن لے لیکن تیر نہیں لگدا تیر نہیں لگدا بلبیا تیر مارس او بھی نہیں لگا جرے ویلے تریجا تیر مارن لگ گئے عمر ابن سعد چھڑکی دے کہ حد حرملا کیا تھی گئی تیرا تیر کیوں نہیں لگدا نشانہ کیوں خطا پیا تھی لے جان کے نہیں مرندہ یا وجہ کیا ہے ای مقام تک عاشق بول پر اون تصور کو لفظاں دی زبان دے چھوڑیے حرملا معذرت کر کے حد ہے کہ میں نشانہ پورا گھننا لیکن
لیکن وجہ کیا ہے میرا تیر کیوں کم ویندے کمان کیوں کم دیئے تیر نشانے تو کیوں خطا کر ویندے آکے کر دید کنات آخیری آدھ راز کو بھی آئے کر دید کنات آخیری دو جڑی چھاڑ سدی ہے بھائی میں ایک چھک دینا تیر کو تے او جھال دی کئی واری یا اماہس یا پھپیس روحت دردہ ماری ہے نازک گل میرے بچڑے دا نا تیر کو چھک دے ناری بے ساختہ کمان حل میں دیئے تیر ڈھائے میں گئے میرا قصور کوئی نہیں نشانہ میرا ٹھیک لیکن وجہ ہے کر دید کنات اخیری دو تے جڑی جھاڑس دی ہے بھاری میں تیر کو ہک واری چھک دینا او جھال دی کئی واری یا اماس یا پپیس روحت دردہ ماری ہے نازک گل میرے بچڑے نا تیر کو چھک دے ناری این واسطے کم ویندے ہن ہماری بنے سادہ دے مزید غلطی دی گنجائش کوئی نہیں جلدی نشانہ بار این لانتی نے ہن ترکش دے وچوں او تیر کڈھے جیڑا کہیں جنگلی درندے دی شکار کرن واسطے مرید ہے وزنی تو وزنی تیر جیڑا قد دی وچ بھی معصوم اسکر تو وڈا وزن دی وچ معصوم تو ٹھیرا ظالم نے تیر پایا کمان دے اندر اپنا پورا زور مار کے انہوں تیر چلے لے انہوں معصوم اسکر تیار تھی ویدے خود تیر دا استقبال کرن واسطے ایندہ تیر حواج بھراٹے بھرے دا ہویا ہے ممکن ہے خطا کر ونہا لیکن علی دا پوترا اپنے بابے دے پہلو جو میں بلند تھی کہ آپ تیر دا استقبال کر اتنا ظالم تیر لگے ای پاسو تیر وڑے انہوں تیر پار نکلے میری امام پاک دے بازو دے وچ پہ وسط چھی گئے اگر میرا امام پوری جرت نال اصغر کو قابو نہ کریا وزنی تیر ہا معصوم کو نال چاہی ونجے ہا میری امام علی مقام سنبھالے ہن خون نکلے اما دے کھیر دیاں جیڑیاں دھاراں کو بدن اتھر دے وچ نو بھی نال آئیں میرے حسین جتے خون نکل دا میرے حسین نے جلدی درالی میں ہاتھ کیتا ہے ایویں خون ہاتھ تے جھلے ایویں خون ہاتھ تے جھلے میرے حسینی میں داڑھی تے لائے فرمائے نے اصغر تیرا خون ایڈا قیمتی ہے زمین تے سٹن دے ڈادا نہیں میں حسین تیرے خون نال خضاب پیا لینا کل قیامت دے دی نانے رسول دی بارگاہ دی وچ تیرے خون دا خضاب لا کے پیش تھی میرے امام جیلے شہید تھی گئے معصوم میں مختصر پیا کرے نا میرے امام علی مقام اومے پلوں دے نال معصوم کو کجے خیمے دی طرف این جیلے خیمے دو این تاگو اممہ کھڑیے جملہ عرض پیا کرے نا اممہ کھڑیے میرے امام علی مقام آکے فرمائے رباب بچڑا حوض کوثر دا مالک بنئی بچڑا حوض کوثر دا مالک بنئی تیر دا پانی پیئی نانے محمد دے دین دے بوٹے تے درخت کو اپنی گردن دا خون دے آئے اماں نے گدائی میں بس یہ جملہ فراموش کرنے دے قابل کوئی نہیں ہن اماں نے ایویں گدے میرے امام علی مقام دی بارگاہ دے وچ عرض کریں دیئے میری قربانی قبول ہوئے ہک تمنا بئی ہوئی ہے ہک تمنا پوری کیتی ہوئے ہک تمنا بئی ہوئی ہے این واسطے کہ ہن تک جتنے شہداء شہید تھیں حسب مراتب انہاں دے مقدس بدن تے لاشے تو سن رکھ دیتن لیکن دشمن بڑا موزی ہے این تہاری شہادت تو بعد بھی اپنے اندر دی پلیدگی تے اندر دے بغض کو ظاہر کرنے
میرے معصوم دی لاش معصوم دا نازک بدن گھوڑیاں دے سنباں تے نالاں دا وزن نہ چاہ سکسی میرے تو اتنا احسان تلاؤ چاہ میرے بال کو اپنے ہاتھ نال دفناؤ تا چاہ ان دی لاش تا زمین دے سینے چ محفوظ کر چھوڑو بس جملہ تو سن ذہنی چ محفوظ رکھا ہے میرے امام علی مقام جلے گل سنیے جناب اصغر دی اماں دے منہ دے وچوں میرے امام علی مقام زمین تے بیٹھے خیمے دا پچھواڑا کھولن میری امام نے اپنی تلوار دے نالی میں زمین دی مٹی ہٹائیے حسینی میں ریتی ہٹیں دا بیٹھے قبر بھی بنے دا بیٹھے حسین روندہ ہی بیٹھے فرمیندے نے کربلا دی زمین میں تیرے حوالے اپنا اصغر پیا کریں نا ہن تک اماں دے پہلو چ سمجھا رہے آج اماں دے پہلو تو بغیر زمین دے وچ سمسی خیال کرے میرے معصوم کو موجھا نہ تھی ونڈے میں میرے معصوم کو غمزدہ نہ تھی ونڈے میں ایویں قبر بنا کے فرمین اصغر دی اماں میں حسین ہر امتحان کی تھی حاضر آ لیکن دو امتحان انہا جو ہک تو دے ہک میں نے وہاں ہک تو دے ہک میں نے وہاں عرض کریں دینا کہو کیا امتحان ہے فرمین ہک امتحان معصوم کو گرم ریت وچ سماونا بیا امتحان والا نازک بدن دے اتے گرم ریت آج بجڑی میت ہووے جوان ہووے سامی والی قبر ہووے یا کوٹھے والی قبر ہووے جلے مٹی پامن لگ دیں اوویلے دل کم ویندے چیخاں نکل ویندی لیکن حسین تیرے صبر تو صدقے تھی وہاں معصوم 6 مہینیاں دے نازک بدن کو گرم ریت دے حوالے کر کے اتر ریت پامنا فرمیندے نے رباب دو امتحانہ دی جو ہک تو چون ہک میں نے وہاں کیویں کرنے ہاتھ جوڑ کے جناب اصغر دی اماں جڑی گل کی تھی میں جملہ پیش پیا کرے نا عرض کی تھی میں کون تھی نیا ہیں آپ امام شریعت دا عرض کی تھی میرے آقا ہیں آپ امام شریعت دا نہیں جرت جو میں سمجھاوا نہیں پیو دفنے دے پتران کو نہیں لاشا جائیں دیا ماں شاہ فرمایا ماں اصغر دی میں کہہ کو درد سناوا تو آپ سماچا بچڑے کو میں سہنی قبر بنا اللہ فرمایا سلامت رہو آواز رہو ہر محفل تے ہر مجلس دے اندر دل تو آڈا بھی ایمیں حدے کہ میں پڑھی رکھاں تے دل میڈا بھی ایمیں حدے لیکن وقت دیاں ٹیم دیاں ڈیوٹیاں اور ذمہ داریاں یا مجبوریاں ہونیاں این وجہ تو اجی ذکر پاک کوئی تھی کھڑا کے میں عرض بیانے حسین تیری عظمت کو سلام ہوئے کہ تین وفادہ چراغ ایسا روشن کیتے اے جیڑا آسمان علا سجھے ای کو تا گرہن لگ سک دیئے این دی روشنی مک سک دیئے اے بے نور بھی ہو سک دے این دی روشنی ختم ہی تھی سک دیئے لیکن جیڑا وفادہ تے دین محمدی دا دیوہ تین روشن کیتے دنیا انو دی انتے تا آ سک دیئے لیکن وہ چراغ دی روشنی گھٹ نہیں تھی سک دی وہ دیوہ کری بجھ نہیں سکدا حسین تیری عظمت کو سلام ہوئے اے چراغ بھی جلدہ راسی تے تیرے عاشق تے کو یاد کر کے اپنی محبتاں تے درد و غم تے نیاز مندیاں دے نظرانے بھی پیش کریں دے راسن ہون ایک واری الحمد شریف اور 3 واری کل شریف میں بھی پڑھ داں تو سمی میرے نال پڑھو چاہ ان کو بعد انشاءاللہ دعا ہو سی اور پھر خیرات اور لنگر ہو سی اور انشاءاللہ دا محرم الحرام شریف بدھ دین صبح 8 تو 9 بجے تک مرکزی مدرسہ عیدگاہ دے اندر قرآن خوانی ہو سی 9 تو 10 تک قصائد خوانی مرثیہ خوانی اور پھر 10 تو 12 تک انشاءاللہ خطاب اور تقریر ہو سی تمام احباب باوضو ہوا ہے قرآن مجید زیادہ تو زیادہ ختم گن کے ہوا ہے ٹائم نہ لوا ہے دعا وچ بھی شامل تھی ہوا ہے اور ذکر حسین وچ بھی شامل تھی ہوا ہے آواز بلند پڑھ سا میں بھی تے تسیں میرے پیچھو پڑھ سو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد یا ارحم الراحمین جو کلام جو ختم جو صورتاں جو سوارے جو ذکر اذکار آواز و نصیحت تیرا ذکر تیرے محبوب دا ذکر تیری محبوب دیاں محبوباں دا ذکر سب کچھ قبول فرما تحفتاً تحیتاً بوسیلہ مصطفیٰ قبول فرما اور بروح مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تحفتاً ہدیتاً عطا فرما اپنے محبوب دی وسیلے دنال جملہ انبیاء مرسلین صحابہ اہل بیت آل پاک تابعین تبع تابعین اولیاء کاملین حضور دے پاک گھر والے نبی دی پاک اولاد اہل بیت اطہار امت دے تمام شہداء اولیاء علماء فقہا جو بحالت ایمان دنیا تو رخصت ہو گئے انہوں نے سب دی ارواح کو عطا فرما یا اللہ اپنے محبوب دے وسیلہ پاک دنال تمام تر ثواب خصوصاً شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم اجمعین دی پاک بارگاہ دے اندر اساں گنہگاران دی طرفوں بانی محفل دی طرفوں ہدیتاً عجز و نیاز نال یا اللہ تو انہاں دی پاک ارواح کو عطا فرما انہاں پاکاں دا صدقہ یا اللہ سر قلب و نظر سر دل سر فکر سر خیال دماغ کو پاک فرما یا اللہ سر سب دی ایمان دی عزت دی جان دی مال دی اولاد دی حفاظت فرما یا اللہ ارضی و سماوی بلیات تو بچا پوری امت محبوب دی خیر فرما سرزمین پاکستان دی خیر فرما یہ کو دہشت گردی تخریب کاری فسادات تو کافراں بے دینہ بے ایمانہ دے ناپاک ارادیاں تو یہ سرزمین پاکستان کو محفوظ تے مامون فرما یا اللہ اپنے محبوب دے وسیلہ پاک دے نال حضرت امام علی مقام دے آخری سجدے دا واسطہ عیسیٰ کو نمازی بنا تلاوت قرآن دا واسطہ عیسیٰ کو قرآن دی تلاوت کرنے والا بنا حسین دی حفاظت دین دا واسطہ عیسیٰ کو دین تے ثابت قدمی عطا فرما شریعت مصطفیٰ دی وفاداری عطا فرما الہی معاف کر جرم و گناہ سرکار دا صدقہ وہ مکی مدنی عربی احمد مختار دا صدقہ یا اللہ معصوم اصغر دی معصومیت دا واسطہ بے اولادہ کو نیک اولاد عطا فرما جناب حضرت علی اکبر دی بے داغ جوانی دا واسطہ سریاں اولاداں کو نیک بنا جناب عباس دیاں وفاواں دا واسطہ بھراواں دے جوڑ سلامت رکھیں یا اللہ مسافر شام دے سفر دا واسطہ مستورات پاک دے تقدس تے عفت دا واسطہ سری عزتاں تے پردیاں دی حفاظت فرما یا اللہ جنہ سر وقت اخیر ہوئے سامنے رخ سراج منیر ہوئے سر سر دوتے سایہ حضرت شبیر ہوئے سریاں زبانت کلمہ طیبہ دی نورانی عرفانی حقانی تقریر ہوئے وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ اجمعین برحمتک